تھوڑے جا وقت دے اندر وقت دی ضرورت دے مطابق ایک دو گلاں سنا سا انہاں لحاظ کسے دا نہیں ہونا سبحان اللہ کسے دے ذہن چاہے بھئی جنہ سدیا ہوئے انہاں دا لحاظ ہو جائے صرف گل ہونی ہے اللہ تے اللہ دے رسول سبحان اللہ وہ دی ضد جیڑا بھی آ گیا وہ پھر گیا بلا تمہید اللہ تعالیٰ قرآن وچ فرماندا ہے ان الذین یؤذون اللہ فضائل تسی اگے بڑے سندے ہو راتی بھی محفل ہوئی ہے تواڈے پنڈ حضور دی شان وچ بڑیاں گلاں سندے ہو حضور نور بن کے آئے حضور رحمت للعالمین نے کافراں واسطے بھی رحمت نے مومناں واسطے بھی رحمت نے حضور قیامت والے دن بھائی فرما رہے سن اگر تسی چاہندے ہو اسی قبر وچ بچ جائیے تے پھر دوویں ہاتھ چا کے نعرہ مارو اس نعرے بھی صرف سیاسی سمجھ کے نہ ماریا کرو جے کسی دے ذہن وچ ہوے ساڈی ایک جماعت ہے تے اس جماعت دا تسی نعرہ سمجھ کے مار دیو تے مڑ بالکل نہ ماریا کرو اگر تہاڈا یہ عقیدہ تے ایمان ہے کہ تسی اللہ دے رسول واسطے اپنی جان دین واسطے حاضر ہو تو پھر ماریا کرو تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد اجے تک بھی کئی بندے ہاتھ نہیں چاہے چلو بزرگ نے جنہ دے ہاتھ ہوتا چاہن کی طاقت نہیں جے کسے بندے دے دل وچ حسد ہوے بے نعرہ سیاسی ہے ایک جماعت وکری ہے دوجی وکری ہے تے پھر بالکل نہ مارو جے میرے واسطے مارنا ہے تے تاں بھی نہ مارو جے اس واسطے مارنا ہے تساں کل قیامت والے دن حضور دی بخشش دے طالب ہو تسی چاہندے ہو کہ سرکار تہاڈا کے بچا لین قبر دے عذاب تو بھی بچا لین جنت ایک تھاں بھی لب جائے اللہ دے رسول واسطے اپنی جاناں دینیاں تے پھر دوویں ہاتھ چا کے سارے مارو لبیک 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 یا رسول اللہ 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 انتہائی عاجزانہ تسی حضور دے فضائل بڑے سندے ہو کچھ دن پہلے ایک مڑ واقعہ پیش آیا میڈیا والے بندیاں نوں پتہ ہے تے تواڈے کول میڈیا بھی اپنے نقیب بھی اپنے ذوق نال بولو سبحان اللہ حضور دے فضائل بھی تسی انہاں کولوں سن لیندے ہو ملکی حالات بھی بھائی بابر شیر کولوں تسی جان لیندے ہو تے تہاڈوں پتہ تے ہے فرانس دے اندر کچھ کتیاں نے پھر نبی پاک سرکار دے خاکے بنا کے حضور دے کارٹون بنا کے تے شائع کیتے نے لہذا مسلماناں واسطے مر جان دا مقام ہے سن مر جانا چاہیے ساڈے نبی دے خاکے بنائے جان تے مسلمان پھر زندہ رہے امام مالک رحمۃ اللہ تعالی علیہ دے کو کسی بندے نے پوچھا سی نا حضور اگر کوئی بندہ نبی پاک سرکار دی گستاخی کرے تے سن کی کرنا چاہیے مسلمان واسطے کی حکم ہے تے امام مالک نے فرمایا ان کو بدلہ لینا چاہیے ان واسطے جہنم کرنا چاہیے مارنا چاہیے تے اس بندے آکھیا اگر بندہ اننے جوگا نہ ہوے نہ مار سکدا ہوے تے امام مالک نے فرمایا اگر بندہ مار نہ سکدا ہوے تے حضور دی غیرت اینی ایک تے دل وچ ہونی چاہیے بندہ اپنی جان تے دے سکدا ہے سبحان اللہ تے حضور دے خاکے انہاں بنائے نے کیا فرانس دے کتے سمجھدے نے گستاخاں دی اینی غیرت جاگ گئی ہے اینے بے غیرت ہو گئے نے گستاخاں نوں یہ جرت ہو گئی ہے نبی پاک سرکار دے خاکے بنا کے شائع کردے پے نے مسئلہ اے نہیں حضور دے فضائل بڑے نے تساں دن رات سندے ہو جدوں دا ربیع الاول شریف دا مہینہ چڑھیا ہے اودوں تے تسی حضور دے فضائل سن رہے ہو حضور نور نے یا بشر نے حضور شفاعت کرن گے یا نہیں حضور اول نے یا آخر نے مسئلہ کوئی بھی ہوئے حضور اول نے ساڈا بھی عقیدہ ہے حضور نور نے ہاں اندے تے دلائل ملتے نے اگر مخالف دلیل دے تے اسی بھی دلیل دیاں گے نورانیت مصطفیٰ تے دلائل نے اگر کوئی دلیل دے تے کتاباں دی لوڑ ہے کتاباں ہی جو ثابت کرے گا لیکن عزت رسول ایک ایسا مسئلہ ہے جن دے واسطے کتاباں دی ضرورت نہیں صرف بندے دا حلالی ہونا ضروری ہے سبحان اللہ شرط نہیں ہے بندے دا پیو بھی ایک ہوئے ماں بھی ایک ہوئے جا کے ان دا ڈی این اے ٹیسٹ کرا لو جس فرانس دے کتے نے نبی پاک سرکار دی شان ایک گستاخی کیتی ہے ساڈا عقیدہ اور ایمان ہے ان دی مان بھی پتہ نہیں ہونا ان دا پیو کیڑا ہے جس بندے دی مان بھی نہیں پتہ ان دا پیو کیڑا ہے پھر اس بندے دی گل تے اسی یقین کریے اساں تے اپنا عقیدہ لیا بزرگان دین کولوں
साढ़े बुजुर्गां ने दीन में सानू अकीदा दिता है। काजी इजाज मालिकी रहमतुल्लाह तआला अलैह शिफा शरीफ के अंदर हुजूर दे फजाइल के अंदर पूरी किताब लिखी है कि आप सरकार फरमांदे ने साडे नबी दी ते शान है ओए गुस्ताख कार्टून बना रहे ने खाके बना के हुजूर दे साया कर रहे ने साडे नबी दी ये शान है। काजी इजाज मालिकी फरमांदे ने इन्नहु काना ला मिसला इमाम काजी इजाज मालिकी रहमतुल्लाह तआला अलैह आप सरकार फरमांदे ने इन्नहु काना जिल्ला ले शख्स ही आप फरमांदे ने हुजूर दी जात होए जिन्ना दा साया मिसल शम्स वल कमरी ना सूरज दी रोशनी विच आप दा साया लभदा है ना रात चंद दी रोशनी विच हुजूर दा साया लभदा है। इस वास्ते व इन्नहु काना नूरन क्योंकि नबी पाक सरकार दी जात मुबारक नूर है। सुभान अल्लाह। और जिस नबी दा साया ही कोई नहीं असा अपना ले अकीदा अपने बुजुर्गों को जिस नबी दा साया कोई नहीं उस नबी दे कार्टून बना के तुसा हुजूर दी इज्जत घटाना चाहते हो। ओए हुजूर दी इज्जत इंज नहीं घटती चलने हो जिन्ना दी इज्जत रब सोना वधावे तुसा उस नबी दी इज्जत किवें घटा सकते हो। तुसा खाके बना के लाख इज्जत घटाना चाहो लेकिन मेरे नबी दे यार हर थां ते बैठ के हुजूर दा जिक्र करदे ने। सुभान अल्लाह। देख लो ਅਸੀਂ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਸਰਕਾਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰ ਰਹੇ ਹਾਂ। ਹੁਜ਼ੂਰ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਬੜੇ ਨੇ ਫਜ਼ਾਇਲ ਤੁਸੀਂ ਉਲਮਾ ਕੋਲ ਸੁਣਦੇ ਵੀ ਹੋ। ਮਸਲਾ ਇਹ ਹੈ ਕਿ ਹੁਜ਼ੂਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਿੱਡੀ ਇੱਕ ਵੱਡੀ ਸ਼ੈ ਹੈ ਇਹਦੇ ਉੱਤੇ ਕਿੰਨਾ ਨਾਜ਼ੁਕ ਮਸਲਾ ਹੈ ਕਿੰਨਾ ਹਸਾਸ ਮਸਲਾ ਹੈ ਇਹਦੇ ਉੱਤੇ ਸਾਨੂੰ ਪਾਰਾ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਇਨਲ ਲਜ਼ੀਨਾ ਯੁਜ਼ੂਨ ਅੱਲਾਹ व रसूलहू ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਅਜ਼ੀਅਤਾਂ ਦਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੂੰ ਤਕਲੀਫਾਂ ਦਿੰਦੇ ਨੇ अल्लाह ते अल्लाह दे रसूल नु तकलीफ पहुंचांदे ने लाअनहुमुल्लाहु फिद दुनिया वल आखिरा उन्हां ते दुनिया च भी अल्लाह दी लानत होवे ते आखिरत वाले दिन भी अल्लाह दी लानत होवे। सुभान अल्लाह। वो बंदा गुस्ताख रसूल और फिर हुजूर दे यारां ने अमली तौर ते काम करके दिखाया है। इहदा मतलब ये नहीं हुण अल्लाह ताला दी तरफों भी लानत होगी दुनिया च भी आखिरत च भी क्या आपको साढ़े वास्ते भी इहदे वास्ते आप है सन भी कुछ करना चाहिए। अगर तुहाडा ज़ौक होवे ते हुजूर दे ज़माने दी एक गल सुना दे। सुभान अल्लाह। हौली हौली बोलो सुभान अल्लाह। सुभान अल्लाह। नारे तकबीर अल्लाहु अकबर नारे रिसालत या रसूल अल्लाह नारे तहकीक हक जारिया नारे हैदरी या अली नारे गौसिया तशरीद मिलादुन नबी साडे बुजुर्गां ने साने ते असा अपना अकीदा ले हुजूर दे यारां को अल्लाह ताला दी इस उम्मत दे जेड़े पाक नबी ने असा अपना अकीदा ले उन्हां को नबी पाक सरकार दे काशिक होए ने हजरत अबू मुस्लिम खौलानी रदी अल्लाह ताला को यमन दे रहन वाले यमन दे बशिंदे है यमन च आप सरकार दा घारा ते हुजूर दे दौर च किसे बंदे नबूवत दा दावा कीता असवद अनसी उनदा नाम है उस कज़ाब नबूवत दा दावा कीता उनके जेड़े नाल दे चमचे है कड़चे उन्हें मशवरा दिता उन्हें आख्या यार इन बंदियां नबी मान जाना है बतेरे मन भी गए ने अगर तेन नहीं मनना बाबे जेड़े ना बड़े तकड़े होंगे ने पर हुण बाबे गैरत वाले उन्हें बंदियां मशवरा दिता उन्हें आख्या तेन सारे नबी मान जाना है जेड़ा बाबा ना अबू मुस्लिम इस तेन नबी को बोलो असवदन सी कज़ाब नूं उनके नाल वाले मशवरा देंदे ने आंदे ने यार तेन सारे नबी मन जाना है अगर तेनू नबी नहीं मनेगा तो फिर अबू मुस्लिम खौलानी नहीं मनेगा जे तू चाहना है ए बाबा भी तेन नबी मन जावे फिर इन कैद करके अपने कोल ले आ इनू मार इन कुट ले हो सकता है तेरी गल नू मन जावे। हजरत अबू मुस्लिम खौलानी रज़ी अल्लाह तआला अन्हु आप सरकार नू असवदन सी कज़ाब ने कैद करके ले आंदा आंदा ए मुस्लिम ए अबू मुस्लिम खौलानी ए दस क्या तेरा अकीदा की है मैनू अल्लाह दा रसूल मनना है या नहीं। आप सरकार ने फरमाया मां असमा मैनू सुनिंदे ही कोई नहीं मैं नहीं सुनदा। उस दूजी बार सवाल कीता आंदा हुजूर दे बारे तेरा की अकीदा है हुजूर नु आखिरी नबी मनना है या नहीं या उन्हां दी इज्जत करदा है या नहीं। ते हजरत अबू मुस्लिम खौलानी ने जवाब दिता जिस जवाब नु इमाम आले सुन्नत ने अपनी जुबान के अंदर बयान फरमाया फरमाते ने सबसे औला अपने मौला उस दूजी बार फिर सवाल किया
آندا دس میرے بارے تیرا کی گمان ہے میں رب دا رسول مندا یا نہیں آپ سرکار نے جواب دیتا فرمایا جا ٹر جا گستاخا مینوں گستاخاں دی گل نہیں سنیندی اللہ تعالی سن کن اس واسطے دتے نے جدوں بھی سنیے یار دے بول نو سنیے سبحان اللہ نبی دی گل سننے ہاں اس پھر پوچھا ہے حضور دے بارے تیرا کی عقیدہ ہے انہاں نو آخری نبی مندا ہے یا نہیں تے آپ سرکار نے جڑا جواب دیتا حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے جواب دیتا تے امام اہل سنت فرماندے نے آپ فرماندے نے صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا نور کی خیرات لینے آیا بولو سبحان اللہ حضرت ابو مسلم خولانی کو اسود انسی تری دیوار پوچھا آندے میرے بارے تیرا کی خیال ہے میں جو نبوت دا دعویٰ کیتا ہے سارے نبی مان گئے نے تو نہیں مندا پیا تے آپ سرکار نے فرمایا یار تیری گل تے سانو سنیندی نہیں اللہ تعالیٰ سن کن اس واسطے نہیں لائے اساں کتیاں بلیاں دیاں وی ہن گلاں سن کے یقین کر جائیے فرمایا سن اکھاں رب اس واسطے دتیاں نے جدوں وی وینے ہاں یار دا چہرہ وینے ہاں جدوں وی گل سننے ہاں نبی سرکار دے بول سماعت کرنے ہاں سبحان اللہ اس مسلمہ کذاب نے اسود انسی نے حضرت ابو مسلم خولانی نو قید کیتا آپ سرکار نو چیخا تیار کیتی آگ دے اندر سٹن دا ارادہ کیتا جدو حضرت ابو مسلم خولانی نو آگ دے قریب لے کے گئے اس جا کے پھر پوچھا آگ دے قریب کیتا آندے من نبی مننے یا نہیں فرمایا تینو نبی نہیں مندا سیدھا اعلان ہے اس پھر آکھیا اللہ دے رسول دے بارے کی عقیدے فرمایا وہ سچے رسول نے تے آخری نبی نے اس جدو تریجی واراں پوچھا چوتھی واراں پھر سوال کیتا آندے اگر تو ہن میں نبی نہ منیا تینو اگ دے اندر سٹ دیاں گا جلا دیاں گا ساڑ دیاں گا تے آپ سرکار دا ایک بار دل ڈولیا پہلے آپ سرکار نے سوچیا اگ دے اندر چلا جاواں گا اے مینوں مار دے گا پھر میرے نبی دا عشق غالب آیا حضور دے عشق نے فرمایا اے ابو مسلم خولانی تیرے ورگا بھی کوئی خوش نصیب ہونا ہے تینو یار نے اپنے نام تے قبول فرما نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ زندہ باد سخی سلطان العارفین نے سچے عاشق دی گل نو بیان کیتا کہ آپ سرکار فرماتے نے عاشق سوئی حقیقی جیڑا یارا قتل معشوق دے مننے او جت ول ویکھے لگے اسے بننے سچا عشق حسین علی دا سچا عشق حسین علی دا علی دا سچا عشق حسین علی دا سر دے وے راز نہ بننے او سب مسلم خولانی نو اگ دے اندر سٹ دیتا حضور دا عشق جدو غالب آیا آپ سرکار اگ دے اندر چلے گئے اگ نے آپ نو جلایا نہیں کیونکہ حضور دے نال سچا پیار کر دینے
نبی سرکار دے سچے عاشق نے شالا بندے نو عشق بھی اندروں ہو جاوے اے ساڈے یار جڑے منافقت دے نعرے نے یا رسول اللہ غلامی رسول میں موت بھی قبول ہے جدو واری ہوندی ہے جدو لوڑ پوندی ہے تو بندہ لبدے ہی کوئی نہیں خدا رائے منافقت والے نعرے چھڑ دیو کوئی سیاسی تعلق نہیں ساڈا کسے جماعت دے نال صرف اور صرف اساں اپنے نبی دی عزت نو ویکھنا ہے اگر تساں چاہندے ہو تواڈے حضور دی عزت ہوے اگر تساں صحیح امتی بننا چاہندے ہو پھر حضور دے نال سچا پیار کرو سچا عشق کرو جویں ابو مسلم خولانی نے کر کے وکھایا اگ نے بھی آپ نو جلایا نہیں جدو اگ دے وچوں باہر نکلے زندہ صحیح سلامت نکل کے آئے تے اس اسود انسی نے ویکھیا آندا ہے اے بابا تے اگ دے وچوں بھی سلامت نکل کے آ گیا آپ سرکار اٹھے یعنی کپڑا پھدیا منہ سر جھاڑ دے جدو باہر نکلے وہ حیران ہو گیا اے چنگا بابا ہے جنوں اگ بھی نہیں ساڑیا آندا ہے ہن ایندا طریقہ ہے کیے اگر میں نبوت دا دعویٰ کرنے اس بندے میں نہیں کرن دینا اس بندے میں نو مار دینا ہے طریقہ ہے کیے نے تو در بدر کر دیتا جاوے یمن دے وچوں کٹ دیتا جاوے اس اسود انسی نے حضرت ابو مسلم خولانی نو در بدر کر دیتا آندے تساں یمن وچوں نکل جاؤ جدو آپ سرکار نو اینے گل اس لفظ بولے تے آپ سرکار دا دل تڑپیا تے آپ سرکار فرماندے نے ہن راہ تے کوئی نہیں راہ صرف مدینے والی جاندا ہے سبحان اللہ مدینے ال جان تے دل کیتا حضور دے روضے ال سفر شروع کر دیتا حضور دا زمانہ ہے نبی پاک سرکار دے زمانے دے اندر اس نبوت دا دعویٰ کیتا حضرت ابو مسلم خولانی جدو مدینہ شریف دے اندر آئے نے مسجد نبوی دے اندر بیٹھ گئے نے گو حضرت فاروق اعظم ہے آپ سرکار حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سرکار نفلی نماز ادا کرنا ہے جدو ویکھیا آپ سرکار نے پوچھا یار بندہ نواں لگدا ہے مدینے چ ہو جا بندہ کوئی نہیں اساں پہلو کوئی بندہ نہیں ویکھیا کتھوں آئے ہیں آپ سرکار نے فرمایا میں یمن تو آیا حضرت فاروق اعظم نے فرمایا یار یمن دے اندر ایک حضور دا بھی یار ہے ساڈا بھی بیلی ہے جڑا نبی نال اینی محبت کردا ہے سنیا اونوں اگ بھی نہیں ساڑیا کیونکہ اللہ تعالی نے جدو حضرت ابراہیم تے اگ نو گلزار کیتا سی اے پہلا موقع سی جدو حضور دی امت دے کسے فرد تے اگ ٹھنڈی ہوئی ہے اگ گلزار ہوئی ہے تے حضرت ابو مسلم خولانی نے ہاتھ بن کے عرض کی حضرت فاروق اعظم نو فرماندے نے فرمایا حضور اگر ناراض نہ ہوو تے ابو مسلم خولانی یمن دا او باشندہ میں سبحان اللہ آپ سرکار اٹھے حضرت فاروق اعظم اٹھے بڑے صحابی نے ابو مسلم خولانی دا متھا چومیا تے نال قرآن پاک دی آیت پڑھی فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم سبحان اللہ فرمایا شکر ہے آج اللہ تعالی حضور دی امت وچ حضرت ابراہیم خلیل کی مثال وکھا دیتی ہے کہ حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے سچا پیار کیتا سی حضور نال تے آگ بھی پھر آپ نو نہیں نہ ساڑ سکی سبحان اللہ پیار کریے تے دلوں کریے او گستاخ کی سمجھدے نے ساڈے دلاں دے اندر حضور دا پیار نہیں خبردار اگر کسے کتے نے کوئی ایسی حرکت کیتی اسی حضور دے نا تے گردنا دینا بھی جان دیا حضور دے نا تے گردنا لینا بھی جان دیا سبحان اللہ حضرت محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی نے آپ سرکار دے زمانے دے اندر حضور دے زمانے دے اندر ایک کعب بن اشرف یہودی ہے سبحان او شعر لکھدا شعر و شاعری کردا تے ہمیشہ اس جدوں بھی شعر لکھنا نا حضور پاک دی حجب کرنی بھڑے شعر لکھنے تے نبی پاک سرکار نے فرمایا میرا وہ کیڑا یار ہے من لے کعب بن الاشرف فرمایا میرا کیڑا یار ہے جڑا کعب بن اشرف نو مارے گا حضرت فقام محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت محمد بن مسلمہ کھڑے ہوئے کہ آپ سرکار نے فرمایا تہاڈا اے یار تے ہے سبحان اللہ صدیق اکبر بھی کول نے فاروق اعظم بھی کول نے عثمان غنی بھی کول نے مولا علی بھی کول نے کسے صحابی یہ گل نہیں کیتی حضور جیڑا بندہ تہاڈی گستاخی کرے کیا ہوندی ہے سزا ہے حضور نے جدو خود فرمایا ہے کہ او میری گستاخی کر رہا ہے میرے بارے بھڑے شعر لکھ رہا ہے
تے کیڑا یار ہے میرا جڑا جا کے ان دے کولوں میرا بدلہ لوے گا تے محمد بن مسلمہ کھڑے ہوئے آپ سرکار گئے کعب بن اشرف یہودی دے کول آپ نے کچھ چند ایک شرطاں تے یہ بڑا لمبا واقعہ تفصیلی واقعہ ہے صرف میں شارٹ کٹ کر کے اتنا سنا دینا محمد بن مسلمہ جدو کعب بن اشرف دے کول گئے تے آپ سرکار نے انہیں اپنے جبھے دے اندر گھٹیا آپ سرکار نے فرمایا سنے تو ساڈے نبی دیاں گستاخیاں کر ساڈے ہوندیاں تے تو حضور دے بارے بھوکے فرمایا پھر ساڈے واسطے تے مر جان دا مقام ہے محمد بن مسلمہ کھڑے آپ سرکار نے جدوں جب بھیج لیا تے محمد بن مسلمہ دے نال حضور دے دو اور بھی صحابہ سن انہاں تلواراں مار کے تے کعب بن اشرف دی دھون لا چھڑی ہے حضور دے نال پیار بندہ انج دا کرے انج دی عزت ہونی چاہیے اور اے محمد بن مسلمہ حضور دے یاراں دا عشق جڑا ہے بڑا جوان ہوندا ہے عشق اپنی مثال آپ رکھدا ہے محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ سرکار بزرگ ہو گئے وقت گزردا گیا مروان بن حکم دا دور آیا ان دا دور آتے ابن یامین ندری اندے کول ایک بندہ بیٹھا مروان بن حکم دے کول تے مروان بن حکم نے پوچھیا یار جڑا کعب بن اشرف دا قتل ہویا ان واسطے جہنم کیتا نبی پاک سرکار دے یاراں نے ان دے بارے تیرا کی خیال ہے تو کی آندے تے اس کو جواب دیتا کانا ایغدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم آندے ان تے اللہ دے رسول دھوکے نال مروایا او کیڑا قتل آ تے محمد بن مسلمہ بھی اس مجلس دے اندر بیٹھے نے بزرگ ہو گئے نے کتھے حضور دا دور کتھے مروان بن حکم دا دور 100 سال تو بھی اٹھتے دیئے بابے دی عمر ہو گئی ہے تے محمد بن مسلمہ جدو اس مجلس دے وچ اٹھے آپ سرکار نے ابن یام توجہ میرے حل کرو یار سبحان اللہ بند کرائے تھوڑی میں گل سنن دا ثواب ہے بند کرو یار چلو سبحان اللہ سے بولے سبحان اللہ گل بالکل آخر دے محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار بزرگ ہو گئے مروان بن حکم دی مجلس آپ سرکار اٹھے آپ نے مروان بن حکم فرمایا تیری مجلس سے یہ گل ہوئی ہے حضور دے بارے تساں یہ گل کیتی ہے کہ اللہ دے رسولوں نے دھوکے نال مروایا فرمایا میں بھویں بڈھا ہو گیا پر میرا عشق جے جوان سبحان اللہ بولو سبحان اللہ یار ساریاں گٹھاں تو آواز ہونی چاہیے حضور دے نال محمد بن مسلمہ ابن یامین ندری نے فرمایا پہلے مروان بن حکم نے فرمایا میں اللہ دی قسم ہے اج تو بعد تیری مجلس وچ نہیں ہونا جتھے حضور دے بارے گلاں ہون حضور دا یار بیٹھ کے نہیں سن سکتا تے اے طریقہ ساڈے کول بھی ہے اگر کوئی بندہ گل کرے نا تے اون دے نال لڑ نہ بھی سکدے ہو بھی تے بھائی انہاں کیدا تیرا راہ ہو رہے ساڈا راہ ہو رہے سبحان اللہ تے اپنے راہ تے ٹر پونے ساڈے یار دے بارے گل نہ کری تے محمد بن مسلمہ ابن یامین ندری نوں ٹکرے آپ نے فرمایا میں بھاویں بڈھا ہو گیا لیکن خبردار تو ہن حضور دے بارے بھوکیا میں تیری زبان کٹ کے تیرے ہاتھ تے رکھ دیاں گا فرمایا میں اللہ دی قسم ہے آپ سرکار نے قسم کھادی نظر مان لئی آپ سرکار نے فرمایا منت مان لئی فرمایا اللہ دی قسم ہے جدوں بھی میرے ہاتھ سے تلوار ہوئی تے ابن یامین ندری تو آ گیا میرے سامنے میں تیری دھون لا کے رکھ دینی ہن میرے تو بچ کے رہویں سبحان اللہ ابن یامین ندری پھر اس اپنے گھر دے پاسے تے پیرا لوا لیا جدوں بھی اس باہر نکلنا ہوندا نا تے اپنے پارے دار نندا جا کے باہر ویکھو کہ بڈھا بابا تے نہیں سبحان اللہ او بابا تے نہیں باہر پھردا پیا معلوم ہویا بابے جس دور وچ بھی ہون انہاں دا ڈر بڑا ہوندا ہے سبحان اللہ اللہ تعالی انہاں دی پاور رکھی ہوندی ہے او بابے بڑی شے ہوندے نے انشاءاللہ بابے ہون غیرت والے تے حضور دے دین والے تے حضور نال پیار بھی سچا کردے ہو تے محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہ سرکار دا اس پہلے پتہ کرانا دیکھو یار باہر تے نہیں پھردے پے تے جدوں پتہ لگنا محمد بن مسلمہ جس علاقے وچ کوئی نہیں تے پھر اس باہر نکلنا قدرت دا قانون ایک جگہ تے نا جنازہ تے محمد بن مسلمہ بھی اس جنازے تے آ گئے تے ابن یامین ندری بھی اس جنازے تے پہنچ گیا تے جدوں اس ویکھیا نا محمد بن مسلمہ او گھٹ تے کھلوتے نے اس آکھے ہن طریقہ ہے اگر میں نس جاواں تے تاں ہی بچنا ہے جدوں نسن لگا تے حضور دے بزرگ صحابی 100 سال تو اوتے دی عمر ہے دوڑ دے گئے آپ سرکار کول صرف تلوار کوئی نہیں ان پتلیاں چھڑیاں آئیاں آپ دے کول اے جویں ساڈی اپنی زبان وچ سمجھ لو کیڑیاں چھڑیاں چنگیاں ہوندیاں اگر کسے مارنا ہوے نہیں توتیاں جڑیاں چنگیاں لچک والیاں ہوندیاں ذوق نال بولو سبحان اللہ آپ سرکار کول سمجھ چلو بانس دیاں آکھ لو یا توتیاں چھڑیاں آئیاں آپ دے کول فرمایا اج تو نہیں جا سکتے ہن کدے بچ کے جانے
ان لمیا پا لیا تے چھڑیاں ماریاں جدو لہو لہان ہو گیا ان دا چہرہ تے آپ سرکار نے فرمایا اگر میں تلوار والی منت نہ مننی ہوندی تے تیری دھون ہونی لا دینی ہے خبردار اگر تو حضور دے بارے اج تو بعد بکواس کیتی تو محمد بن مسلمہ تیری گردن اتار دے گا اساں تے حضور دی بارگاہ چوئے سبق پڑھے ہیں اساں حضور دے نا تے گردنا لینا بھی جان دے ہاں گردنا دینا بھی جان دے سبحان اللہ یہ حضور دی عزت ہے حضور دا پیار ہے اگر حضور دے نال تسی سچا پیار کرو گے تے اللہ وحدہ لا شریک مولا بڑا خود بڑا غیرت مند ہے بخاری شریف دی حدیث ہے اللہ حضور نے فرمایا اللہ غیور اللہ بڑا بڑا غیرت مند ہے اپنے نبی دی بڑی غیرت کھند ہے ان الذین یؤذون اللہ اور نبی دی شان تے وے کہ جدو حضور دے یار یا ایھا الذین قرآن پاک دے اندر آیت یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا حضور پاک جدو واعظ و تبلیغ فرماندے ہیں اور میں گلاں کیتیاں نے بعض بندے سمجھ کوئی نہیں آئی ایک ایک بار نال نہیں بھی سمجھ لگدی کچھ نوجوان ہیں کچھ بابے نے جنہاں دا سمجھ والا وقت ٹور گیا کہ دو دو واری یا ترے واری گل کریے تاں سمجھتے نے نوجواناں پھر سمجھ لگ جاندی حضور دی بارگاہ صحابہ بھی بندے ہیں جدوں سمجھ نہ لگنی تے صحابہ کرام نے عرض کرنی یا رسول اللہ راعنا ساڈی رعایت فرما دیو یہودیاں نے اس آیت دا مطلب پٹھا لیا انہاں دی لغت وچ ہور ترجمہ آندا کیوں نہ گل کیتی انہاں آکھیا حضور نے انہاں چروا آکھنا شروع کر دیتا رائنا انہاں دی لغت جویں دا ترجمہ تے اللہ قرآن وچ فرماندا ہے اے میرے حبیب دے یارو لا تقولوا رائنا جیڑا میرے حبیب دی شان وچ لفظ ہی بدلیا جائے اساں قرآن نو بدل دیاں گے اپنے حبیب دی شان نو تے زندہ رکھنا ہے سبحان اللہ لا تقولوا رائنا تساں کوئی لفظ نہیں آکھنا وقول انظرنا تساں آکھنا یا رسول اللہ انظرنا ہمارے حال پہ رحم فرمائیے سبحان اللہ ساڈے تے بھی نظر کرم فرماؤ اللہ دے رسول دی عزت بڑی شے ہر بندے نو اور جدوں یار لوڑ پے جائے خدا دے بندے لب جایا کرو کدی کدی مولویاں لوڑ پے جائے تے آ جایا ہر پاس سے ٹر جاتے ہو صرف حضور دی عزت واسطے نہ ماشاءاللہ کیا حضور دے امتی تسی کوئی نہیں حضور دے امتی تساں کوئی نہیں اور اے او امت ہے اس امت نشان ہے حضرت موسیٰ کلیم وہ بھی دعاواں منگدے ہے حضرت موسیٰ کلیم نے عرض کی نا یا مولا تیری بارگاہ تو میرے تو بڑا بھی بندہ ہونا ہے کسی دی اتنی شان ہونی ہے کہ اللہ تعالیٰ نے کو جواب دیتا وحی اتاری فرمایا اے موسیٰ کلیم تیری شان تے کچھ بھی نہیں جے ایک میرا نبی آوے گا آخری نبی ہوے گا نبی آخر الزمان ہے تے اون دی جڑی امت ہوے گی اون دی شان بھی تیرے نالوں زیادہ ہے سبحان اللہ حضرت موسیٰ کلیم آپ سرکار بھی دعا منگ لیا ہے یا رسول اللہ مینوی یا مولا مینوی اس نبی دا امتی بنا کے پیدا فرما اس امت بھیج تے یار اسی ایڈے ہی بدبخت ہو گئے ہیں سان اپنے نبی دی عزت دا خیال کوئی نہیں اور حضور دی ختم نبوت ایسا مسئلہ ہے جڑا ہر بندے نو سمجھ لگتا ہے ہر بندے نو سمجھ آتا ہے صرف ساڈے حکمراناں نو سمجھ نہیں آتا اے تے ختم نبوت دا ایسا مسئلہ ہے کہ حضور آخری نبی نے حضور دے گدے مبارک والا تو تساں واقعہ سنیا نا حضور دے فضائل یا پور گدا حضور دا سنیا جے ذوق نال بولو من سبحان اللہ حضور دا گدا نا نبی پاک سرکار دے کول آیا اس عرض کیتی حضور نے اندے کول پوچھا فرمایا تو کی چل تے گدا آندا یا رسول اللہ تسی نبیاں چوں آخری ہو تے میں پنجاں دراواں چوں آخری ہوں توجہ نہیں کی مٹھا مٹھا بولو سبحان اللہ کھوتے نے بھی پتہ ہے کہ یار میں اپنے براواں چوں آخری ہاں کہ او کھوتا حضور پاک دا گدا مبارک حضور دی بارگاہ عرض کر رہے یا رسول اللہ میں پنجاں براواں چوں آخری ہاں تے تسی نبیاں چوں آخری ہو اور ساڈے حکمران تے اس گدے نال بھی بھڑے نے ایک کسے پتہ نہیں کیڑی نسل دے کھوتے نے جنہاں نوں بھی نہیں پتہ لگدا حضور دی عزت کی شے حضور دی ختم نبوت دا مسئلہ انہاں لوگاں نوں سمجھ نہیں آندا حضور دی ختم نبوت اینا حساس اور نازک مسئلہ ہے آسمان دے تھلے سب تو نازک ترین مسئلہ ہے وے کدی بھی حضور دے بارے حضور دی ختم نبوت دے بارے جدوں حضور نے فرما دیتا ہے کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء حضور نے فرمایا بنی اسرائیل دے نبی سیاست کردے سن انہاں تو بعد انہاں دے خلفاء کلما ہلاک نبی جن و خلافہ نبی جن جدوں ایک نبی جاندا ہے اس دنیا تو چلا جانا ان دی تھاں تے دوسرا نبی آ جانا تے حضور نے فرمایا لا نبی بعدی میرے تو بعد نبی جدوں حضور نے فرمایا
فرما دیتا ہے بس گل ختم اسا اور کسی دی سننی کوئی نہیں جدوں حضور نے فرما دیتا ہے کہ میرے تو بعد کوئی نبی نہیں ہونا تے اسا کندی بندے کیڑے بندے دی سنیے اس او حضرت ابو مسلم خولانی سن انج دی نگاہ رکھنی چاہیے جدوں وی ویکھیے یار نو ویکھیے جے گل سنیے تے حضور دے بول نو سنیے سبحان اللہ صرف حضور دی تعریف سنیے دعا اللہ تبارک و تعالی ساڈی اس حاضری نو قبول فرمائے واخر دعوانا الحمدللہ